أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وَلَقَدْ جَاءَتْهُمْ رُسُلُنَا بِالْبَيِّنَاتِ ثُمَّ إِنَّ كَثِيرًا مِّنْهُمْ بَعْدَ ذَلِكَ كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا چھٹا سپارے دا رکوع نوواں، سورت دا نام سورہ مائدہ، سورت دا رکوع پانچواں۔ ہر دور دے اندر ارباب اختیار حکمران وقت زمام اقتدار سنبھالنے والے افراد انہاں دی ایک کوشش رہی بھی ہے فی زمانہ ہون بھی ہر صاحب اقتدار دی ایک کوشش ہے کہ میرے ملک اندر فساد نہ ہوئے، بد امنی بے سکونی نہ رہے،
میرے ملک اندر دنگا فساد نہ ہوئے، نفرت دا گرم بازار نہ ہوئے، بلکہ ملک اندر امن، چین، سکون اور بھائی چارے دی فضا قائم رہے۔ اور اس وقت پوری دنیا دے تمام ممالک نو یہ چیلنج درپیش نے کہ اپنے اپنے ملک اندر امن قائم کس طرح کیتا جا سکتا ہے۔ دنیا دے قانون آزمائے جا رہے نے، دنیا دے بڑے بڑے ذہین و فتین بلکہ صاحب طاقت جو ممالک نے وہ اپنے اقتدار یا دولت اور اسلحہ دے بل بوتے تے اپنے اپنے ممالک دے اندر امن قائم رکھنا چاہتے نے۔ سوال پیدا ہوندا ہے کہ امن ہوئے گا کس طرح؟ کیا دنیا دے اندر کوئی ایسا مذہب ہے، کوئی ایسا فارمولہ ہے کہ جس فارمولے نو استعمال کریے تے امن ہی امن رہے، بد امنی، بے سکونی، دنگا فساد نہ ہوئے؟ تو میرا یہ دعویٰ ہے کہ دنیا دے اندر واحد مذہب اسلام ہے کہ اسلام نے اپنے منن والیاں نو ایسا فارمولہ عطا فرمایا کہ اج بھی تسی اندازہ فرما لو کہ جنہ اسلامی ملکاں دے اندر کچھ نہ کچھ اسلام دیاں حداں نافذ العمل نے، اوتھے اج بھی نسبتاً امن سکون دوسرے ممالک دی نسبت زیادہ ہے۔ طاقتاں ایسیاں ہوندیاں نے جڑیاں ملکاں دے اندر اپنے مفادات نو حاصل کرنے واسطے بد امنی پیدا کرن دے کوشش کردے نے، لیکن اسلام ایسا عظیم مذہب ہے کہ جن نے اپنے منن والیاں نو ایسا عظیم فارمولہ عطا فرمایا کہ اے مطابق اپنی زندگی گزار لو تے امن بھی ہوئے گا تے رب دی رحمت دا می بھی وسدا رہے گا۔ لیکن شرط ہے کہ اپنے آپنو اس قانون دے مطابق ڈھال لو، اپنے آپنو اس قانون دے مطابق بنا لو، انہوں اپنی ذات تے نافذ کر لو، تو پھر دیکھو اللہ ذوالجلال دیاں رحمتاں دا می کی میں وسد ہے۔ ایک ہوئی وجہ کہ میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے کول جدوں حاتم تائی دا بیٹا جناب عدی بن حاتم رضی اللہ تعالی عنہ آئین تے نبی علیہ السلام نا ملاقات ہوئی تے آمنہ دلال علیہ السلام فرمان دینے عدی شاید
تینو اسلام قبول کرن تو اے چیزاں مانے نے تو سمجھنا ہے بد امنی ہے بے سکونی دا دور ہے تے ادھی گل سن لے ان قریب جدوں اسلام دنیا تے غالب ہوئے گا جدوں اسلام نافذ العمل ہوئے گا تے ادھیو ویلا قریب او زمانہ قریب کہ ہرہ دے علاقے چوں ایک لمبا سفر طے کر کے تے تنے تنہا ایک عورت زیورات نہ لدی پھدی ہوئے گی آکے بیت اللہ دا طواف کر کے واپس جائے گی اوندیاں تے جاندیاں او دے وال میلی نظر کر کے کوئی ویکھن دی جرت نہیں کرے گا او وقت قریب آن والا تو سمجھنا ہے بد امنی ہے بے سکونی ہے کی مانا اجے تے مدینے دی سلطنت جیڑی ہے اجے تے مدینے دی حکومت جیڑی ہے اجے تے ریاست مدینہ جیڑی ہے اپنے ابتدائی مراحل دے اندر اگر وقت دے نال نال اے دے حالات دا جائزہ لینا اے دا رزلٹ تے اے دا نتیجہ ویکھنا ہر پاسے امن ہوئے گا تے ایک اینا لمبا سفر کر کے عورت آئے گی امن اینا ہوئے گا کہ او دے وال کوئی ویکھن دی جرت نہیں کر سکے گا ایک گل تے دوسری گل ادھی تو سمجھنا خیر اے غربتاں نے اے جڑیاں پریشانیاں نے کھان واسطے رج کے کھانا میسر نہیں پہنن واسطے کو اچھا لباس میسر نہیں اے ادیو ویلا قریب آئے گا کہ جدوں لوکی زکاة دے پیسے لے کے پھر دے ہونگے تے کوئی زکاة لین والا ہی کوئی نہیں ہوئے گا او ویلا ان قریب آن والا لیکن ایک قدوں ہوئے گا جدو اسلام دا نظام نافذ ہوئے گا اور پھر واقعاتاً نہیں میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام دی زبان تو نکلے الفاظ اللہ ذوالجلال دی قسم ہے اسے واسطے تے ساڈا ایمان تے عقیدہ تے ہر مسلمان دی سوچ اور او دے عقیدے دی بنیادی اے وے کہ مصطفیٰ علیہ السلام او عظیم ہستی تے او عظیم ذات نے کہ جنہاں نو رب العالمین نے اے مقام تے اے وقار عطا فرمایا کہ میرے محبوب دی زبان پاک تو نکلی گل غلط ہو سکتی غلط نہیں ہو سکتی اور اے گل عام کسے مولوی دی جذباتی گفتگو نہیں عام کسے خطیب دی خطابت دا رنگ ٹنگ نہیں اے تے خود اللہ دے قرآن نے گواہی دے دیتی ہے اللہ ذوالجلال فرماندے نے وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ قرآن دا فیصلہ رحمان دا فیصلہ وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ رحمان دا قرآن دا فیصلہ کہ مصطفیٰ دی زبان پاک تو جڑے الفاظ نکل دینے رب ان الفاظ نو غلط نہیں ہون دین دے کیونکہ مصطفیٰ آپ نہیں بول دے عرش والے دے آرڈر تے مرضی نال تے اللہ دی وحی نال گفتگو فرمان دینے پھر صحابہ نے دیکھیا ایسا وقت آیا کہ اللہ ذوالجلال نے ہر پاس سے مال و دولت دے فراوانی فرما دیتی ہے حتیٰ کہ کسرا دے شہزادیاں دے کنگن مال غنیمت اندر کسرا دے شہزادیاں دے سر دے تاج مال غنیمت اندر کسرا دے شہزادیاں دے اعلیٰ قسم دے لباس مال غنیمت اندر انج مسجد نبوی چ ٹیر لگے پے نے اور مینوں یاد آیا
کہ نبی علیہ السلام نے جدو ہجرت فرمائی ہے نا تے پیارے پیغمبر علیہ السلام تشریف لے جا رہے نے حضور علیہ السلام نو گرفتار کرنے واسطے معاذ اللہ اعلان بھی ہو گیا، لالچ بھی دیتا گیا، 100 اونٹ دیاں گے جیڑا گرفتار کر کے لے آئے گا۔ تے سراقہ بن مالک بن جوشم نکلیا، کہنے لگا میں اندازہ کیتا میرے کول سواری تیز ہے، تے خبر دین والے خبر دیتی ہے 2 بندے اے سفر تے روانہ ہوئے جاندے میں آپ ویکھے نے، میرے کو چونکہ اتنی طاقت نہیں وسائل نہیں تے سراقہ تو قسمت آزمائی کر لے، ہو سکتا کو 100-200 اونٹ تینوں انعام چ لب جائے۔ سراقہ اندہ میں اپنی سواری نو دوڑاندہ جا رہا ہوں، جدو میں دوروں نظر ماریا اندازہ ہو گیا ایک محمد جا رہے نے تے دوجے صدیق جا رہے نے۔ سبحان اللہ، اندازہ آخر مکے چ رہندے سر، نبی پاک علیہ السلام دا بچپن مکے، جوانی مکے، لڑکپن مکے، 40 سال نبوت تو پہلا مکے چ رہنے، 13 سال نبوت تو بعد مکے چ رہنے، 53 سال ایک بندہ ایک پنڈ وچ رہندا ہوئے تے کڈا کو وڈا مکہ کو تواڈے کراچی جڈا شہر نہیں سے، نہ اسلام آباد تے فیصل آباد جڈا شہر سے، وہ بہت بڑی زیادہ آبادی نہیں سے، عام مناسب جا ایک شہر سی مکہ تے انہیں کو شہر دے رہن والے لوگ جنہاں نہ روزمرہ دا تعلق بھی ہوئے اور خاص کر کے جڑے مذہبی پیشوا ہوندے نے وہ کسے بھی مسلک دے ہون تو اڈا کاموں کی کتنا بڑا شہر ہے، لیکن ایتھے جڑے مذہبی پیشوا نے علماء نے انہاں دا بریلوی مکتبہ فکر نہ تعلق ہے، دیوبندی نال مکتبہ فکر نہ تعلق ہے، شیعہ نال تعلق ہے، اہل حدیث نہ تعلق ہے، انہاں دے جڑے سربراہ یا چیدہ لوگ نے انہاں نو سارے لوگ جاندے نے، اپنی جماعت دے بھی جاندے نے، دوسرے بھی جاندے نے، اور میرے مصطفیٰ نے تے جدو دا اعلان توحید فرمایا مکے چو اونجی دعائی مچ گئی ہے، تے کون نہیں جاندا میرے مصطفیٰ نو، دوروں ہی اندازہ کر لیا ایک مصطفیٰ نے تے ایک صدیق رضی اللہ تعالی عنہ، سواری نو کوڑے نو دوڑایا، ٹھیڈا لگا تے ڈگ پیا، اندازہ ہو گیا وہ کام میرے تو پارا ہے، کام میرے تو اندازہ ہو گیا، پھر اٹھیا، پھر دوڑایا، ٹھیڈا لگا گھوڑے نو تے اے دے پیر پتھراں چ کھب گئے، نکلیا، پھر تیسری دفعہ قسمت آزمائی کی تھی، صدیق مڑچو پہنچو ویندے نے تے عرض کر دینے سونےو دشمن سرتے آگے ہے، فرمایا پریشان کیوں ہیں، ان اللہ مانا انہا دوانو ڈر کا دا جنہ نہ تیسرا رب ہو، کوئی پریشانی دی ضرورت نہیں، حضور نیمی پائی ہے، آپ تشریف لے جا رہے ہیں، حضور دشمن سرتے آگے ہے، حضور نے اینج مڑ کے نگاہ نبوت دیکھیا، سراقہ ڈگا تے ہاتھ بن کے کھلوتا ہے، محمد صلی اللہ علیہ وسلم مہربانی کرو تے میں نو ملاقات دا موقع دیو، میں تو انو ملنا چاہنا، میں وعدہ کرنا کہ میں تو انو نقصان نہیں پہنچاواں گا، بس میں تو اڑنا ایک گل کرنا چاہنا تے واپس ٹور جاؤں گا۔ حضور فرماندے نے آ جا، قریب آیا، دس کی آنا، کہن لگا مینوں لکھ دیو جدن مکے تے تواڈی حکومت آئے گی مینوں کچھ نہیں آکھو گے۔ حضور فرماندے نے سراقہ کی کہن دے ہیں، آندہ میرے دل نے یقین کر لیا آج جیڑا بے یار و مددگار جا رہا ہے، ایک وقت آئے گا مکے تے سونے ہو تواڈی حکومت ہوئے گی،
تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے سراقہ تو تے مکے دی گل کرنا، او کیسا وقت ہوئے گا جدو کسرا دے شہزادیاں دے کنگن رب تیریاں باواں چ پہنا دے گا۔ سراقہ حیران رہ گیا، آج نکلن ڈیا نے لوک چھپ کے تے گلہ کرن ڈیا نے کسرا دنیا دی سپر پاور انہوں فتح کرن دیا، لیکن پھر وہ وقت آیا اینج مسجد نبوی چ ٹیر لگا مال غنیمت دا میں پہلا عرض کیتا ہے، محبوب اپنی مرضی نال بول دے، نبی اپنی مرضی نال نہیں بول دے۔ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ حالات بدلے، دن بدلے، اینج مسجد نبوی اندر ٹیر لگائے، اے دے وچ کسرا دے شہزادیاں دے تاج بھی پہنے تے آندے نے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، انہاں نے جناب سراقہ نو بلایا تے سونے دے کنگن سراقہ دیاں باواں چ پہنا دیتے نے تے فرماندے نے سونا مرد واسطے تے حرام میں تاں سراقہ دیاں باواں چ پہنائے نے تاکہ آمنہ دے لال دی زبان پاک تو نکلے الفاظ پورے ہو جان۔ یعنی حالات او جڑا نبی علیہ السلام نے فرمایا سی نا، حالات بدل جان گے، اور حالات بدلے نے قادے نال، اسلام دے نظام نال، حالات بدلے نے قادے نال، اللہ دا قرآن نافذ کرن نال، حالات بدلے نے قادے نال، مصطفیٰ علیہ السلام دا نظام نافذ کرن دے نال۔ آج بھی دنیا دے اندر جاؤ سعودی عرب، آج بھی دیکھو سعودی عرب دے اندر کہ اذان ہوندی ہے تے سونے نال بھریاں دکاناں، کوئی پہرے دار نہیں، کوئی گن مین نہیں، شٹر تھلے سٹیا تے سٹیا، نہیں سٹیا تے شٹر کھلا پیا تے آپ نماز پڑھن گیا۔ اسلام دی برکات نے اسلام دیاں، اللہ ذوالجلال دے قرآن دا، نبی دی سنت فرمان دا اگر نظام نافذ ہو جائے تے امن انج ہوئے گا۔ دنیاوی جتنے قوانین آزمائے جا چکے نے، امن اونج نہیں ہوئے گا، امن انج ہوئے گا کہ اللہ دے قرآن دا نظام نافذ کر دیتا جائے، اسلام دیاں حداں، شریعت دیاں حداں نافذ کر دیتیاں جان۔ پاکستان دے اندر آزمایا جا رہا، فلانا بل پاس کروا لو، فلانا بل پاس کرا لو، دہشت گردی ختم نہیں ہو رہے، گنڈا گردی ختم نہیں ہو رہے، اے ختم کرنی دے تے قرآن دیاں نبی دی سنت والیاں سزاواں نافذ کر دیو، اللہ امن قائم فرما دے گا۔ تجربہ تے کرو، لیکن ساڑی بد قسمتی ہے وے کہ جنہاں نو رب کوئی حکمرانی دے 4 دن دے دیندہ ہے وہ اسلام دا ہی مذاق اڑان لگ پیندے۔ ساڑے ملک دی ایک باثر شخصیت نے کیا، انہاں کہا دی اگر چوری دی سزائے ہاتھ کٹنا تے اے تے بڑی وحشیانہ سزا ہے، معاذ اللہ، تے اے دا مطلب ہے جے چوراں دے ہاتھ کٹن لگ پانگے تے سارا پاکستان ٹنڈیاں دا ہی ہو جائے گا۔ اے دا مطلب سارے پاکستان چ معاذ اللہ کوئی چور ڈاکو ہی رہندے نے، ایک چور، ایک ڈاکو، ایک رہزن تے لٹیرا اور ایک قاتل کسے دی جان بلا وجہ لین والا، انہوں سرے عام سزا دیو تے جے چوری ختم نہ ہوئے، قتل ختم نہ ہوئے تے پھر کدی اسلام دا ان نظام آزما کے دیکھو تے صحیح،
آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا. اللہ سانو سارے آنو قرآن دا سچا پیار تے قرآن دی محبت نصیب فرما دے. اللہ ذوالجلال فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو. من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکأنما قتل الناس جمیعا. آج میرے تیرے ملک اندر عام دنیا تے بھی اور پاکستان دے اندر انساناں نو گاجر مولی دی طرح کٹیا جا رہا. کسے دور چندہ سی لڑائیاں ڈانگاں سوٹیاں دیاں لڑائیاں پتہ لگے طاقتور کیڑا ہے کمزور کیڑا ہے پہلوان کیڑا ہے. لڑائیاں ہوندیاں سن ڈانگاں سوٹیاں دیاں ہون اور صبر نہیں رہ گیا ضبط نہیں رہ گیا برداشت نہیں رہ گیا. میڈیا نے تے نیٹ نے بیڑا غرق کر دیتا تباہی کر دیتی ہے کہ معمولی گل ہوئی ہے معمولی تلق کلامی ہوئی ہے اے ظالم گھروں جا کے پسٹل کڈ کے لے آندا تے آؤندیاں انہیں دو چار بندے قتل کر دیتے نے. او دے کول مان بڑا ہے انہیں آکیا میرے کول دولت بڑی ہے میرے کول پیسہ بڑا میں پیسہ پانی دی طرح بہا کے بچ جاواں گا. پر سونے آجے اسلام دا نظام ہوئے تے پھر پیسے دی قدر نہیں ہوندے. اللہ ذوالجلال فرماندے نے انسانیت دی پہلا قدر تے سمجھو انسانیت دی قدر کیے. اللہ فرماندے نے من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکأنما قتل الناس جمیعا. جن نے ملک دے اندر فساد برپا کرنے واسطے ملک دے اندر بد امنی تے بے سکونی پیدا کرنے واسطے کسے بندے نو نہ حق قتل کر دیتا. حق قتل کیے ایک بندے نے قتل کیتا تے قاتل نو بدلے قتل کیتا جائے گا لیکن او دا اختیار بھی مقتول دے وارثاں کول نہیں. او دا اختیار عدالت دے کول ہے صاحب اقتدار تے حکومت دے کول ہے کہ عدالتاں فیصلہ کرن قتل دا بدلہ. دلائل دی روشنی اندر اگر ثابت ہو جائے کہ واقعی قاتل ہے تے پھر قتل دے بدلے قتل جڑا او اسلام نے مقرر کیتا ہے لیکن اے دا فیصلہ عدالت نے کرنا. اگر تسی آپس فیصلے کرنے شروع کر دیو گے نتیجہ نکلے گا کہ ملک اندر بد امنی ملک اندر بے سکونی ملک اندر خون بہانا شروع کر دیتا جائے گا. اور ایسا ہوندہ ہے تسی ویندے نہیں ایک بندے نے کسے دا قتل کر دیتا ہے وہ آپ بدلہ لین ٹرے ہے انہیں بدلے چونا دے دو قتل کر دیتے نے پھر انہاں نو موقع ملیا تے انہاں دا دا لگا تے انہاں 3 قتل کر دیتے نے. نسلاں دیاں نسلاں تے خانداناں دے خاندان تے پنڈاں دے پنڈ تباہ ہوندے اساں اپنیاں اکھاں نہ ویکھے. اگر قتل ہو گیا تے مقتول دا بدلہ عدالت لے کے دے وے قتل دی سزا قتل ہے. اللہ ذوالجلال فرماندے نے تے جیڑا جان بوجھ کے کسے نو نہ حق قتل کر دے تے زمین تے فساد بپا کر دے فکأنما قتل الناس جمیعا. انج سمجھو انہیں ساری انسانیت نو ہی قتل کر دیتا ہے. گناہ دی بنیاد رکھی ہے بد امنی تے بے سکونی دی بنیاد رکھی ہے تے اللہ ذوالجلال فرماندے نے وَمَنْ أَحْيَاهَا فَكَأَنَّمَا أَحْيَا النَّاسَ جَمِيعًا. تے جن نے کسے ایک بندے نو بچا لیا سمجھ لو انہیں ساری انسانیت نو ہی بچا لیا. وَلَقَدْ جَاءَتْهُمْ
رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون۔ میرے بھائی میرے برادر، ہون بد امنی ہو گئی، بے سکونی ہو گئی، دہشت گردی ہو گئی۔ ایک بندہ تیرے ملک دائی خیر خواہ نہیں، رہندہ بھی ملک دے اندر، کھاندہ بھی ملک دائے، پیندہ بھی ملک دائے، ظالم ہنڈاندہ بھی ملک دائے، تے ملک دے ویچ رہ کے ملک نال غداری کر دے پیا۔ ایسا بندہ تے قابل معافی ہے ہی نہیں جیڑا اسلام دا غدار ہے، جیڑا ملک دا غدار ہے، جیڑا وطن دا غدار ہے۔ اللہ فرماندے نے انما جزاء الذین یحاربون اللہ ورسولہ ویسعون فی الارض فسادا ان یقتلوا او یصلبوا او تقطع ایدیہم وارجلہم من خلاف او ينفوا من الارض ذالک لہم خزی فی الدنیا ولہم فی الآخرۃ عذاب عظیم۔ اللہ ذوالجلال فرمان دینے جیڑے اللہ رسول نال لڑائی کرن، او دیاں کئی قسمان، ایک کہ اسلام لے آن دے بعد مرتد ہو جانا، اسلام چھڑ دینا، اے بھی اللہ رسول نہ لڑائی کرن دے مترادف ہے۔ ایک کہ بندہ سود لیندہ بھی ہے تے دیندہ بھی ہے، سودی کاروبار کردہ ہے، جدی فی معاشرہ اسی کوئی ایڈا نہیں سمجھتے، او ٹھیک ہے جی چل دے ہن سارا کچھ چل دے دی ہن پھر کی کریے، مجبوریاں بین الاقوامی مجبوریاں نے چل دے، سب کچھ چل دے۔ فرمایا جیڑا سودی کاروبار کر دے، لین دین کر دے، اور اے دے وچ مجرم سارے نے، صرف لین آلا تے دین آلا مجرم نہیں، سود لین آلا، سود دین آلا، او دا گواہ بنن والا، او دی تحریر کرن والا، اے سب برابر دے مجرم نے۔ تے جیڑا سود لیندہ دیندہ سودی کاروبار کردہ، سمجھ لو اللہ رسول نہ لڑائی دا اعلان کردہ پہ۔ اسی انہوں معمولی سمجھ لے، او جی ٹھیک ہے جی چل دہ، پھر ان کی کریے، مجبوریاں نے۔ اللہ رسول نہ لڑائی دیاں کئی قسمانے، اللہ ذوالجلال فرمان دینے وَيَسْعَوْنَ فِي الْأَرْضِ، تے اللہ دی زمین تے فساد بپا کر دینے۔ رب نو زمین تے فساد وارا کھاندہ، پتا جے نا، او جدو آدم علیہ السلام نو رب العالمین بنان لگے سن، تے اللہ کسے دے پابند تے ہے ہی نہیں کہ رب کسے کو مشورہ کرن دے پابند ہون، لیکن فرشتیاں نو فرمایا سی میں زمین تے خلیفہ بنان لگا، تو آڈا کی ایدے چھ رد عمل ہے، اور نہ کھیا اللہ آدم نو بناؤ گے، زمین تے جا کے فساد کرنگے، لڑائیاں کرنگے، زمین تے جا کے خون دیاں ندیاں بہا دینگے، تے رب العالمین نے فرمایا سی انی عالم ما لا تعلمون، جو میں جاننا او تسی جان دے، او تسی نہیں جان دے، کی معنی ہے بھی سارے پنجے انگلاں اکو جائیاں ہوندیاں، سارے لڑائیاں پان آلے نہیں ہوندے، کئی لڑائیاں مکان آلے بھی ہوندے نے، سارے ظالم نہیں ہوندے، کئی اصلاح کرنے والے بھی ہوندے نے۔ اللہ ذوالجلال فرمان دینے یسعون فی الارض فسادا
ان یقتلوا او یصلبوا، جڑے انج دے بدبخت ہون انہاں دی سزائی قتل تے یا انہاں نو سولی تے ٹنگ دیتا جائے، یعنی دوسرے لفظیں چ انج کہہ لو جیسی کرنی ویسی۔ نبی صلی اللہ علیہ وسلم دے کول اورینا قبیلے دے کچھ لوگ آئے، مسلمان ہو گیا، کلمہ پڑھیا، لیکن مدینے دی آب و ہوا راس نہ آئی۔ ہو جاندہ ہے بعض دفعہ ایسا کہ بندہ ایک علاقے چو دوسرے علاقے جاندہ ہے تے طبیعت خراب ہو جاندی، اکثر ایسا ہوندہ ہے کہ طبیعت اس آب و ہوا دے موافق نہیں ہوندی، طبیعت خراب ہو جاندی۔ مدینے آئے، اینا آ کے کلمہ پڑھیا، مسلمان ہو گئے، لیکن مرضی رب دی مدینے دی آب و ہوا کوئی ایڈی راس نہ آئی، طبیعتاں خراب ہو گئیاں، پیٹ انہاں دے بڑھ گئے، رنگ انہاں دے خراب ہو گئے، تے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی انج کرو، فلاں جگہ اسلامی چراگاہ ہے، اوتھے بیت المال دے اونٹ نے، تے اوتھے جاؤ، جا کے ایک تے کھلی آب و ہوا ہوئے گی، اور جا کے دودھ شدھ پیو تو اڈی طبیعت بہتر ہو جائے گی۔ چلے گئے، آمینہ دے لال علیہ السلام دا جڑا چروایا سی، اونا اونٹاں بیت المال دے اونٹاں دی رکھوالی کرن والا چرواہا، انہاں نو چران والا، انہاں دی خدمت تے جیڑا معمور سے کچھ دن تے ٹھہرے تے دودھ شود پیتا، ہوا ذرا راس آ گئی، طبیعتاں بہتر ہو گئیاں، صحت مند ہو گیا، تے انہاں بدبختاں نے نبی دے چروائے نو قتل کر دیتا، نبی پاک دے چروائے نو قتل کر دیتا، تے نرا قتل بھی کر دے تے ہے تے پھر بھی قتل سے اینا ظالمان نے اے دیاں اکھاں ویچ لوئے دیاں سلائیاں گرم کر کے پھیریاں، نالے قتل کر دیتا، اینو قتل کیتا تے آپ سارے اونٹ لے کے نس گئے، تے پیارے پیغمبر علیہ السلام نو خبراں ملیاں، آپ نو اطلاعاں ملیاں کہ او جیڑے اور اینا قبیلے دے لوگ آئے سن، تساں انہاں نو ایتھے چراگاہ بھیجے آسے، اللہ دے پیارے نبی جی او مرتد بھی ہو گیا نے، اسلام بھی چھڑ گیا نے، تے اللہ دے نبی جی انہاں قتل بھی چروائے نو کر دیتا، اونٹ لے کے نس گیا نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک دستہ پہ جیا صحابہ دا، فرمایا جاؤ انہاں نو گرفتار کر کے لے آؤ، پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ گئے، انہاں نو گرفتار کر کے لے آندہ گیا، ان پیارے پیغمبر علیہ السلام اسلام دیاں حداں نافذ فرمان والے، کائنات دے امام علیہ السلام دے بارے اندازہ جنا میرے نبی رحم دل کنے نے، حضور مشفق کنے نے، آقا مہربان کنے نے، اپنے آتے بیگانے دا دل دے اندر درد رکھن والے تے پیار رکھن والے کنے نے، لیکن ایتھے ملک دے اندر امن دی ضرورت سے، ایتھے ملک دا امن خراب ہو رہا سے، ایتھے اسلام دیاں حداں دی مخالفت ہو رہی سے، کئی جرم نہ کیتے نے، نمبر ایک اسلام چھڑ دیتا، مرتد ہو گیا نے، تے مرتد دی سزا سزائے موت ہے، مرتد دی سزا سزائے موت ہے، لیکن عدالت دے ذریعے، اپنے ذریعے نہیں۔ اگر کوئی بندہ اسلام قبول کر کے پھر اسلام چھڑ جاندہ ہے، رب والوں تے سزا ملنی۔ نبی علیہ السلام نے آپ دا کلمہ پڑھیا، ایک عیسائی نے تے لکھن پڑھن دا انہوں والا ہوندہ سی، نبی علیہ السلام نے انہوں کاتب وحی رکھ لیا کہ تو وہی لکھیا، اور بھی کاتب وحی سن، حضرت جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اور دیگر اصحاب بھی، انہوں بھی کاتب وحی رکھ لیا، قسمت ماڑی کچھ وقت دے بعد مرتد ہو گیا،
تے ان ایک کہ بندہ مذہب چھڈ گیا، مسلک چھڈ گیا، جماعت چھڈ گیا، تنظیم چھڈ گیا، تے چلو تو اپنا کام کر، وہ اپنا کام کر۔ ایک کہ جا کے بدنام کرنا اور پریشان کرنا، انہیں جا کے نا پراپے گنڈا کرنا شروع کر دیتا کہ وہ گل بات کوئی نہیں، نعوذ باللہ، جو کچھ میں لکھ کے دیندا سا اوہی لوکاں نو پڑھ کے سنا دیندے۔ اے گل سانو تانوں وارا نہیں کھاندی تے رب نو وارا کھاندی ہے، تے پھر گل بھی کسی عام ہستی دی نہ ہوئے، گل بھی محمد مصطفیٰ دی ہوئے صلی اللہ علیہ وسلم۔ مر گیا، اینو دفن کیتا گیا، رات گزری دن چڑھیا تے قبر نے چوک کے ظالم نو باہر سڑ دیتا ہے۔ عیسائیاں آکھیا کہ اے محمد دے ساتھیاں دا کام میں صلی اللہ علیہ وسلم، اے انہاں دا کام میں، چونکہ انہاں دا مذہب چھڈ کے آیا تے تاں انہاں اے کام کیتا ہے۔ اگلے دن قبر ذرا ہور گہری ڈونگی کر کے انہوں دفن کیتا، رات ادھی کو ہوئی تے زمین نے چک کے پھر انہوں باہر سڑ دیتا، انہاں پھر پہرے دار مقرر کیتا، کہنے لگے شاید انہاں دا ہی کام میں، پہرے دار لگا دیو اور زیادہ گڑا کھو دیو، اور زیادہ کھو دیا تے پھر دفن کیتا تے پھر زمین نے چوک کے باہر چھوڑ دیتا۔ یعنی میرے پیغمبر دا گستاخ دنیا تے بھی ذلیل ہے تے آخرت نو بھی ذلیل ہے۔ انہاں نے کئی جرم کیتے نے۔ نمبر 1، اسلام قبول کر کے چھڑیا مرتد ہوئے نے۔ نمبر 2، چروائے نو قتل کیتا۔ تے نمبر 3، صرف قتل ہی نہیں کیتا بلکہ انہوں سزاواں دیتیاں نے، انہوں پریشان کر کے او دیاں اکھاں میں لوہے دیاں گرم سلائیاں پھیریاں نے۔ ان جدوں انہاں نو گرفتار کر کے لے آندا گیا تے اے جڑیاں اسلام نے سزاواں مقرر کیتیاں نے نا، فرمایا ایو قتلوا او یصلبوا او تقطع ایدیہم وارجلہم من خلاف او ينفوا من الارض ذالک لهم خزي فی الدنیا۔ ایتے سزا قتل دے بدلے قتل کر دیتا گیا۔ انہاں نو بھوکیاں پیاسیاں جویں انہاں ماریا اونجی رسوا کر کے جہنم رسید کر دیتا گیا۔ ایتے دنیا دے اندر اللہ فرماندے نے وَلَهُمْ فِي الْآخِرَةِ عَذَابٌ عَظِيمٌ۔ تے قیامت نو اللہ ذوالجلال انہاں نو بہت بڑے عذاب دے نال دوچار کر دیں گے۔ میرے بھائی میرے برادر پتہ اے لگا کہ امن قائم کرنے واسطے اسلامی سزاواں دا نفاذ کرنا چاہیے، امن قائم کرنے واسطے اسلام دیاں حداں اپنے ملک دے اندر نافذ کر دینیاں چاہیے نے۔ اور آئیے ذرا اللہ ذوالجلال دے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوتوں اعلان فرما دیو۔ اوتے وے نا قتل دے بدلے قتل کر دیتا گیا۔ جڑا ملک نال غداری کرے، اسلام نال غداری کرے، او دی سزا اے وے۔ تے نمبر 2، ایک اور سزا دا اللہ نے تذکرہ فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے الزانیۃ والزانی، الزانیۃ، پہلا مسئلہ تے اے سمجھایا لا تقرب۔ قرآن دے اندر نا اے نہیں کتے رب نے فرمایا کہ زنا نہ کرو، اے نہیں آکھے۔ جدوں آکھے لا تقرب الزنا، زنا دے لاگے بھی نہیں جانا، زنا دے قریب بھی نہیں جانا۔ او جنہوں آندے نا جیڑے پنڈ نہیں جانا او دا راہ کی پوچھنا،
جیڑیاں حداں اسلام نے مقرر کیتیاں نے اونا حداں دے لاگے بھی نہیں جانا. جتھے شکوک و شبہات پیدا ہوندے ہون نبی صلی اللہ علیہ وسلم ایسے واسطے فرمایا ایک عورت غیر محرم، ایک عورت تے مرد دو جنے غیر محرم کلے نہ کسے پاسے ہون. کیوں؟ انہیں تیسرا شیطان ہوندا ہے. شیطان پڑکاندا ہے، انسانی جذبات نو الجھاندا ہے، پڑکاندا ہے، اللہ دی نافرمانی تے برائی تے آمادہ کردا ہے. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام اینا محتاط زندگی گزارن دا ول دسیا بلکہ خود اپنے عمل تو ثابت کیتا ہے. نبی علیہ السلام اعتکاف بیٹھے نے، مسجد نبوی ہے تے حضرت ماں جی صفیہ رضی اللہ تعالی عنہا اللہ جتھے ساڈیاں ماما لیٹیاں نے انہاں تیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرما. ماں جی حضور نو ملن واسطے آئیاں، کوئی ضروری گفتگو کرنی سی، آئیاں بیٹھیاں ضرورت دی بات کر کے جان لگیاں نا، رات دا ویلا سی تے نبی پاک اپنے خیمے چو نکلے مسجد نبوی دے دروازے تک حضرت سیدہ صفیہ نو چھڈن واسطے تشریف لے گئے. آپ مسجد دے اندر دروازے دے قریب پہنچے تے سامنے او گلی چو کچھ صحابہ گزر دینے پہ تے کائنات دے امام علیہ السلام آواز دے کے فرمان دینے گل سنو بھائی. جی آقا. فرمایا اے میری بیوی صفیہ ہے. صحابہ حیران ہو گئے، حضور تواڈے واسطے تواڈے بارے کوئی تصور ہی نہیں کر سکتا، حضور تواڈے متعلق کوئی ایسا سوچے آ جائے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے گل تواڈی ٹھیک ہے پر شیطان انسان دے جسم وچ انج پھردا ہے جویں خون دی گردش ہوندی ہے. ممکن ہے شیطان نہ چاندے بھی شیطان زینا دے اندر ایک گل پیدا کر دے. رات دے اندھیرے اندر محمد پتہ نہیں کدے کول کھڑے نے صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. یعنی میرے پاک پیغمبر علیہ السلام نے اتنا محتاط ہون دا سبق دیتا تے قرآن نے بھی آکھیا. اللہ فرماندے نے لا تقربوا الزنا، زنا دے لاگے بھی نہیں جانا، اس رات بھی نہیں جانا. یعنی غیر محرم مرد تے عورت ساڑھے معاشرے ایک اور ٹرینڈ چل گیا ہے. منگنی ہو گئی ہے جی منڈے دی تے ہونتے پھر اجازت ہے نا جی، چونکہ منگنی ہو گئی ہے لہذا ٹیلی فون تے بھی گھنٹہ گھنٹہ گل ہو سکتی ہے. منگنی ہو گئی ہے تے ہن علیحدگی ملاقات بھی ہو سکتی ہے. انا للہ و انا الیہ راجعون. کیڑی شریعت نے تینوں اجازت دیتی ہے؟ جب تک نکاح نہ ہوئے اونی دیر تک او لڑکی اے دے واسطے غیر محرم ہے. ٹیلی فون تے بھی گل کرن دی اجازت نہیں تے ملاقات دی بھی علیحدگی وچ اجازت ہے. کمپنیاں نو بھی اللہ ہدایت دے پیکج 2-2 گھنٹے دے، اور ایک کرمالے بھی جو پیکج لا کے شروع ہوندے نے رات کدی پنڈاں چو لنگیے نا تے کنے چ ٹوٹیاں لائیاں نے تے روڑیاں تے پھر دے نے عاشق نامراد. انا للہ و انا. شریعت دیاں حداں دا جدوں مذاق اڑاواں گے، جدوں شریعت دیاں حداں نو پامال کران گے، پھر رسوائی نو دنیا دی کوئی طاقت ساڑھے تو ہٹا نہیں سکے. اللہ ذوالجلال فرماندے نے لا تقربوا الزنا، زنا دے قریب نہیں جانا. تے تو سمجھنا چلو کیڑا کوئی ویندا پیا، ماں نہیں ویندی، باپ نہیں ویندا، استاد نہیں ویندا، رشتہ دار نہیں ویندے. تے قرآن سن لے ذرا. اللہ ذوالجلال فرماندے نے حتی
حتی اذا ما جاؤوہا شاہد علیہم سمعہم وابصارہم وجلودہم بما کانوا یعملون۔ قیامت دے دن تیریاں اکھاں، تیرے کن تے اے تیرے جسم دی جلد دا ایک ایک ذرہ تیرے خلاف گواہی دین لگ پے گا۔ تو انہیں کوئی نہیں ویندا، ہاں جتھے بند کمرے ہیں جو کوئی نہیں ویندا، اوتھے کائنات دا کلا رب پہ ویندا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَقَالُوا لِجُلُودِهِمْ لِمَ شَهِدتُّمْ عَلَيْنَا قَالُوا أَنطَقَنَا اللَّهُ الَّذِي أَنطَقَ كُلَّ شَيْءٍ وَهُوَ خَلَقَكُمْ أَوَّلَ مَرَّةٍ وَإِلَيْهِ ترجعون۔ اے بندہ زبان اینا سارے عزامانوں ہاتھ جنہ ہاتھاں واسطے تے جس چہرے دی ٹکی واسطے آلہ قسم دیاں تو جناب کریمہ استعمال کرنا، سردیاں دے دن تے راتاں نے ہاتھ نہ پھٹ جان، پیر نہ خراب ہو جان، چہرے دی جلد نہ خراب ہو جائے، آج دے واسطے آلہ تو آلہ کریمہ دا استعمال کرنا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے اور اے بھی تیرے اپنے نہیں، قرآن دوسرے مقام تے کہہ رہا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ تیرے زبان تے موراں لگا دیتیاں جان گیاں تے تیرے خلاف تیرے ہاتھ تے پیر گواہیاں دیں گے۔ بندہ کسے تے ظلم کردہ زیادتی کردہ، ہاں ایک اپنے آپ نال بندہ ظلم کردہ پیا، زیادتی مسلمان تے زیادتی کردہ پیا، اور ایک ایوے کہ مسلمان اپنے گناہاں دی شامت دی وجہ تو آپس دے اندر تفرقیاں دے اندر بٹے نے، اور او دا نتیجہ کہ آج کشمیر دے اندر اونا تے جو جبر تے ظلم ٹائے جا رہے نے، وہ ساڑیاں لڑائیاں، ساڑے اختلافات، آپس دے چگڑے، کتے لسانی چگڑے، کتے صبائیت دے چگڑے، کتے کوئی چگڑا، کتے فرقہ واریت دا چگڑا، اسی اپنے چگڑے چو الجھے اور دشمن نے ساڑا جینا حرام کر دیتا، مظلوم بیٹیاں دیاں عزتانو تار تار کر دیتا گیا، بچیانو زبا کر دیتا گیا، تے نوجوانانو شہید کر دیتا گیا، تے ساڑے چ اینی طاقت نہیں رہ گئی کہ اسی کم از کم ہتھی نہیں تے مؤثر آواز اپنی بلند کر سکیے۔ میرے بھائیو، میرے برادر، اگر اپنی آواز اندر توانائی پیدا کرنا چاندے ہو، اگر اپنی آواز اندر جرت تے ہمت تے طاقت پیدا کرنا چاندے ہو، او دا سب تو بڑا، او دا سب تو بہترین نسخہ اے وے کہ پہلی گالے اپنی زندگی تے کتاب و سنت دے نظام نو نافذ کر لیا جائے۔ نمبر دو، اسلام دیاں حدانو اپنے معاشرے دی اندر نافذ کر لیا جائے، اور جدو اسلام دیاں حدان نافذ ہون گیا اسلام نافذ ہوئے گا، انشاءاللہ عزت بھی ملے گی، طاقت بھی ملے گی، وقار بھی ملے گا۔ اللہ کو لو دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم۔